تیرا کدے اج پھرایا گیا، بھین تیری نوں ساویں بہا کے تیرا شہری مقابلہ کرایا گیا۔ اور ویکھ دولت تے مردہ ضمیر ہو گیا۔ چاچا وسیم۔ واہ، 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 واہ۔ کہ ویکھ دولت تے مردہ ضمیر ہو گیا اے، بھاویں بھیناں نوں ساویں نچایا گیا، بھین بیٹھی بھراواں دے راہ ویہدی اے، جینوں امریکہ دے وچ بند کرایا گیا۔ واہ، واہ، کیا بات ہے، کیا بات، کیا بات۔ کیا شعر ہے۔ مولا توفیق دے روندیاں بھیناں تے، اج اسی پردے سنبھالن دے حقدار ہاں۔ رب معافی چا دے، رب معافی چا دے۔ ہائے ہائے، واہ، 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 واہ۔ اگلا شعر ہے کہ بابری مسجد چلو قبضے کافر تے سہی۔ بابری مسجد چلو۔ بابری مسجد چلو قبضے کافر تے سہی، لال مسجد نوں دس کیوں گرایا گیا۔ واہ، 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 واہ۔ لال مسجد نوں دس کیوں گرایا گیا، جیں چا پیتا ہے ساڈے ترے بھراواں دا لہو، کیوں نہ ریونڈ نوں پھانسی چڑھایا گیا۔ ہائے، ہائے، ہائے۔ جیں چا پیتا ہے۔ جیں چا پیتا ہے ساڈے ترے بھراواں دا لہو، کیوں نہ ریونڈ نوں پھانسی چڑھایا گیا۔ نہیں یہود و نصاریٰ ساڈے خیر خواہ۔ واہ، واہ، واہ۔ جد حدیثاں دے وچ بتایا گیا، جیں ہر جا نبی دی توہین کیتی ہے، اس امریکہ نوں سنگتی بنایا گیا۔ ہائے، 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 ہائے۔ واہ، واہ۔ شاباش۔ سانوں رلیا بھراواں دا لہو بھل گیا ہے، تائیں دشمن توں کھاندے ودے مار ہیں۔ آہا۔ ربا معافی چا دے، ربا معافی چا دے، اسی حد توں زیادہ گناہگار ہیں۔ واہ، واہ۔ کہ اس نظم دا آخری شعر ہے کہ نت پی کے شراباں تے مڑ مستیاں، اے شریعت دے حق وچ بسیرے ہن۔ واہ، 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 واہ۔ کیا تیرا شعر ہے یار۔ کہ نت پی کے شراباں تے مڑ مستیاں، اے شریعت دے حق وچ بسیرے ہن۔ واہ، واہ۔ ذرے ذرے دا ہک تے حساب ہونا ہے، سدا رہنے میخانے تے ڈیرے ہن۔ واہ، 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 واہ۔ ذرے ذرے دا ہک دن حساب۔ ذرے ذرے دا ہک دن حساب ہونا ہے، مہربانی سر جی۔ ذرے ذرے دا ہک دن حساب ہونا ہے، سدا رہنے میخانے تے ڈیرے ہی نہیں۔ جھوٹ چوری تے جا جا تے ہن چغلیاں۔ ہاں، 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 ہاں۔ یاد سانوں قبر دے اندھیرے ہی نہیں، مڑ کے بنسی کاشف قیامت دے دن، جے نبی سائیں چا آکھیا اے میرے ہی نہیں۔ مڑ پڑھ کے۔ واہ، واہ، واہ۔ حکم دی تعمیل کر دیاں گے۔ واہ، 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 واہ۔ نت پی کے شراباں تے مڑ مستیاں۔ ہاں، ہاں، ہاں۔ اے شریعت دے حق وچ بسیرے ہی نہیں۔ ہاں، ہاں۔ ذرے ذرے دا ہک تے حساب ہونا ہے، سدا رہنے میخانے تے ڈیرے ہی نہیں۔ بھائی جان، بھائی جان۔ بسم اللہ۔ کہ نت پی کے شراباں تے مڑ مستیاں۔ واہ، واہ، واہ۔ نت پی کے شراباں تے مڑ مستیاں، اے شریعت دے حق وچ بسیرے ہی نہیں۔ ذرے ذرے دا ہک تے حساب ہونا ہے، سدا رہنے میخانے تے ڈیرے ہی نہیں۔ ہاں، ہاں۔ جھوٹ چوری تے جا جا تے ہن چغلیاں، یاد سانوں قبر دے اندھیرے ہی نہیں۔ مڑ کے بنسی کاشف قیامت دے دن، جے نبی سائیں چا آکھیا اے میرے ہی نہیں۔ واہ، واہ، واہ۔ روز محشر نبی دی شفاعت ہو ونجے، نال رحمت تیری دے طلبگار ہیں۔ ہائے، واہ، واہ، واہ۔ رب معافی چا دے، رب معافی چا دے، اسی حد توں زیادہ گناہگار ہیں۔ ہاں، ہاں۔ شعر کہ میری فطرت کاشف پیار دے نیتے، سدا فرض ادا کر وینا۔ واہ، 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 واہ۔ میری فطرت کاشف پیار دے نیتے، سدا فرض ادا کر وینا، جینوں نال زبان دے سجن چا آکھاں، اوہدے نال وفا کر وینا۔ تے ایڈے غلام وی سہہ کے سجناں دے، مڑ وقت نبھا کر وینا۔ ہاں۔ ہتھ بندا ہی اے پر نبھیاں دا، مڑ آپ حیا کر وینا۔ ہائے، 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 ہائے۔ واہ، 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 واہ۔ کہ جھنگ ڈھیر مشہور بلپیاں توں، پچھے ختم بلپے جھنگ توں۔ شاباش، شاباش، شاباش۔ شعر معاشرے دا عکاس ہوندا، کیونکہ وقت دے نال نال وقت دی عکاسی کردا ہے۔ میں جھنگ دے رہن والا، اس واسطے جھنگ دے حوالے نال دو شعر۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ جھنگ ڈھیر مشہور بلپیاں توں، پچھے ختم بلپے جھنگ توں۔ اے منے جھنگ دے بندیاں دا، رنگ وکھرا ہے کاشف رنگ توں۔ تے جیہڑے ڈنگ گزرے میرے جھنگ دے وچ، قربان ونجاں ڈنگ ڈنگ توں۔ چنگا ظرف ہے جھنگ دے بندیاں دا، جند وار چھڑیندن سنگ توں۔ طرف جنگ دے بندے۔ کہ مینوں پک اے اتوں تیری نہیں نبھدی۔ مینوں پک اے۔ چاچا۔ مینوں پک اے۔ مینوں پک اے اتوں تیری نہیں نبھدی، رلے چھوڑ چپ سنگت دے سنگ رہو۔ واہ، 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 واہ۔ تے میری ہکا ہک چپ اے، توں بھاویں لکھ وار کریندا جنگ رہو۔ واہ، واہ، واہ۔ تے میں بندہ تاں ایہو کجھ کر سکنا۔ ہاں۔ میری وجہ توں سجن نہ تنگ رہو، میں کاشف چھوڑ کے بھگ وینا، توں راٹھ صدی تے جنگ رہو۔ واہ، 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 میں وطن نوں چھوڑ کے بھگ وینا۔ واہ، واہ، واہ۔ شاباش۔ شاباش۔ کہ اللہ واسطے اج پردیسیاں نوں اوکھے سوکھیاں رات رہا لو۔ واہ، واہ۔ اے سن لو کاشف دکھ سکھ دی کائی مینوں سجن سنا لو۔ واہ، واہ۔ تے وت ہوونے نے میل مقدراں دے، کجھ کملیاں نوں سمجھا لو۔ ساڈے سانگے عزت جے گھٹدی نے، ساتھوں چنگے کئی سجن بنا لو۔ واہ، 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 واہ۔ آخری شعر کہ بندے نسلی کاشف قسم خدا دی، ڈھڈوں قطعاً قتل نہیں کڈھدے۔ واہ، واہ، ڈھڈوں قطعاً قتل نہیں کڈھدے۔ بندے نسلی کاشف قسم خدا دی، ڈھڈوں قطعاً قتل نہیں کڈھدے۔ دکھ ہن نہیں سہی تاں دل وچ رکھدے نیں، کسے راز دا ول نہیں کڈھدے۔ واہ۔ اور دشمن نوں پیر دی خاک سمجھیندے نیں۔ واہ، واہ۔ کسے ویر اچ پل نہیں کڈھدے، بندے راٹھ حلال تاں ہو ویندے نیں، پر سجن دی گل نہیں کڈھدے۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے، کیا بات ہے، واہ۔